میں اکثر آہدا ہاں قبلہ بھئی، پیار ہووے نا تاں بندہ غریب نہ ہووے۔ غریب ہووے نا تاں بیمار نہ ہووے۔ بیمار ہووے نا تاں سجن پار نہ ہووے۔ بڑی محبت ہے۔ سائیں، سارے محبتاں کرن والے لوگ ہن۔ چلو، اس سٹیج تے میں کافی عرصہ پہلے اک حاضری ہوئی ہے، بڑا عرصہ ہویا، اس توں بعد نہیں اتفاق ہویا، لیکن اس تہاڈیاں محبتاں ہن، ماشاءاللہ۔ بیمار ہووے تاں سجن پار نہ ہووے۔ او پار وگ گیا، ایدوں بیمار ہو گیا ہے۔ بڑے علاج معالجے ہوئے، انہاں آکھیا بس میرا آخری علاج ایہو کرو، مینوں اتھوں گھروں اٹھا لو تے چورستے تے چھوڑ دیو۔ چورستے تے آ کے بہہ رہیا ہے۔ مریض دی پوزیشن ڈاؤن ہوئی ہے۔ کوئی آیا تے اس اتھے ہتھ رکھیا۔ بیمار اکھیں کھول کے آہدا ہے، آ گیا ہیں؟ جدوں توجہ کیتی ہے تاں او کوئی ہور آ۔ آہدا، کی کر رہیا؟ آہدا، جی تہاڈی طبیعت چیک کر رہیا جی، پوزیشن۔ آہدا، ہتھ چا لے دل دی دھڑکن توں، ہو سکدا ہے دل چوں بھا نکلے۔ ہتھ چا لے دل دی دھڑکن توں، ہو سکدا ہے دل چوں بھا نکلے۔ اسے راہ تے جھٹ تائیں ٹور چھڑیسو، جیہڑے راہ چوں کوئی نہ راہ نکلے۔ اونوں ہاشمی دے اطلاع چھڑیا ہے، میرا جدن اخیرلا ساہ نکلے، کریا ہے نہیں کال جنازے دی، جھٹ ویکھ لیا ہے متاں آہ نکلے۔ سائیو، سائیں، گزارش ہے جی، حضرت خواجہ عبید اللہ ملتانی قوالی ہو رہی ہے، بڑے شوقینان قوالی دے۔ اک قوال نے اک شعر پڑھیا، او باقی جتنے لوگ بیٹھے ہن، انہاں نوں بڑا واجد ہو گیا تے حضرت صاحب نوں کجھ نہ ہویا۔ شعر کیہڑا ای؟ سن بزرگ سنائیندے ہن کہ صورت انساں خدا را دیدم، آں خدا را آشکارا دیدم۔ انہاں آکھیا جی، اتنا وڈا شعر تے تسی توجہ ہی نہیں کیتی۔ آپ فرمایا، کیویں توجہ نہیں کیتی؟ میں سن رہیا۔ جا ویکھو نا کی حال ہو گیا باقی۔ آپ فرمایا، انہاں دا جا او ٹائم ہے، انہاں ہے ابھرنا تے اساں ہے سڑنا۔ ہن سائیں او پوزیشن تہاڈے سامنے ہے کہ اساں کوئی نہ سے مال وکاؤ منڈیاں دا، اساں ہاشمی پیار تے وک گئے۔ اساں کوئی نہ سے مال وکاؤ منڈیاں دا، اساں ہاشمی پیار تے وک گئے۔ اساں وک گئے زلف دے ساوݨ تے، اساں مست بہار تے وک گئے۔ اساں وک گئے کہیں دیاں صورتاں تے، اساں وک گئے کہیں دیاں صورتاں تے، اساں مست بہار تے وک گئے۔ بس صدقہ کہیں دیاں لوڑاں دا، اساں آپ ادھار تے وک۔ سائیں، میں ایہو عرض کردا پیا ہاں کہ محبت دے وچ پھر برداشت وی ہووے، حالات تبدیل ہوندے رہندے نیں۔ کافی دناں توں بعد کوئی آیا نا، تے انہیں سر چ مٹی تے ملوٹے کپڑے تے پیروں لتھا ہویا۔ او بھئی، کتھے رہیا اتنے دیہاڑا؟ آہدا، توں کے پچھنا ہے، کائی رات کدائیں، کائی رات کدائیں۔ توں کے پچھنا ہے پردیس جو ہا، کائی رات کدائیں، کائی رات کدائیں۔ بھاویں ساوݨ ہا پر بدلاں دی گنگور کدائیں، برسات کدائیں۔ اتھے علم ہویا اوہدی فطرت دا، اقرار کدائیں، گل بات کدائیں۔ ڈھٹھا ہاشمی سید دی چوکھٹ تے، کشکول کدائیں، خیرات کدائیں۔ ایہہ گل اس دا دوست کوئی سندا کھلا ہی۔ او قریب ہویا، بھئی کی گل کر رہے ہیں؟ جدوں نیڑے آیا تے اچھا، تیرا ایہہ حق ہا، تیرا ایہہ کم ہا، کشکول چا کے تے کدائیں ٹرنا تے لوکاں نوں کہانیاں سناونیاں؟ تے آہدا ہے، سانوں اج کیوں مہنے پنن دے دینا ہے، کائی ٹیک وکھا، اساں نہ پندے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ایہہ تہاڈیاں محبتاں۔ سانوں اج کیوں مہنے پنن دے دینا ایں؟ کائی ٹیک وکھا، اساں نہ پندے۔ سانوں اج کیوں مہنے پنن دے دینا ایں؟ کائی ٹیک وکھا، اساں نہ پندے۔ ادوں تانگھاں سٹ، پچھاں وطن تے ہٹ، ہک گل تے آ، اساں نہ پندے۔ اساں ہاشمی ذات دے پننے کئی نہیں، تیری ذات سوا اساں نہ پندے۔ تینوں خبر وی ہے کیوں پندے ہاں، توں نہ پنوا، اساں نہ پندے۔ تینوں خبر وی ہے کیوں پندے ہیں، توں نہ پنوا، اساں نہ پندے۔